جو جاہل لوگ دین کا نام لے کے لوگوں کو ساتھ ملا لیتے ہیں، ان سے بھی ہم آزاد۔ خان صاحب، تہانوں کلمہ پڑھنا سدھا نہیں آیا کشمیر دے وچ۔ حلف اٹھاؤندے ہوئے تہانوں خاتم النبیین پڑھنا نہیں آیا، لفظ ناموس رسالت پڑھنا تہانوں نہیں آیا، روز قیامت لفظ پڑھنا تہانوں نہیں آیا۔ قبر دے وچ اصل سکون ہے۔ اللہ انج مینوں تیار کر رہیا جویں اپنے نبیاں نوں تیار کر رہیا۔ معاذ اللہ، معاذ اللہ ثم معاذ اللہ۔ اللہ دے نبی نوں لوکاں نے معاذ اللہ ذلیل کیتا، لفظ تسی بولیا۔ ایہہ جاہل کنہاں نوں کہہ رہے ہو؟ جیہڑے قرآن مجید دے حافظ، الحمد دی الف توں لے کے والناس دی سین تک جنہاں نوں اک اک حرف دا مطلب آوندا ہووے، او جاہل نے۔ جنہاں نوں اک اک مطلب دے صیغے آوندے ہون، او جاہل نے۔ لعنت تہاڈے تے نہیں بندی، لعنت تہاڈے سپورٹراں تے بندی اے، جیہڑے بے غیرت ایہو جیہے بندے نوں ریڈی میڈ عاشق رسول سمجھی پھردے نے۔